أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد گرامی قدر سامعین، گزشتہ جمعۃ المبارک تو اساں فضیلت عثمان ذی النورین رضی اللہ تعالی عنہ دا مضمون شروع کیتا ہے۔ کچھ معروضات این عنوان دے تحت میں آپ حضرات دے گوش گزار کر چکا ہوں۔ اج مزید کچھ دلائل قرآن و سنت دی روشنی وچ عرض کر لینا، کیونکہ 18 ذی الحجہ یہ شہادت عثمان دا دن ہے۔ اس موقع تے ہر سال میں مختلف پیرایاں وچ مختلف انداز وچ ایک طویل عرصے تو حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی قرآن و سنت دی روشنی وچ فضائل دا موضوع شروع کرے نہ ہونا۔ اس سال بھی وہ سارا سلسلہ جاری ہے، وما توفیق الا باللہ۔ ہر دیندار انسان دی اگر کوئی سوال کرے کہ منزل کے ہے، اسلام قبول کر کے اسلام دے دائرے چ آمن تو بعد کلمہ طیبہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھ کے اپنے دل و دماغ دے اندر توحید دیاں روشنیاں جگمگاون تو بعد ایمان دے دائرے دے اندر داخل ہون والا ایماندار دا مقصد کے ہے؟ یہ مختلف پیرایاں نال ایک سوال ہے۔ ایماندار دی منزل کے ہے؟
مسلمان دی منزل کے ایک دیندار بندے دی دین دے اندر زندگی گزارن تو بعد منزل کے اج اس سوال دا جواب تلاش کرنا ہے اللہ دے قرآن دی روشنی وچ۔ او مسافر اپنے سفر دیاں مشقتاں تے مصیبتاں اٹھاون وچ کوئی فائدہ حاصل نہ کر سکا جڑا مسافر منزل تے نہ پہنچ سکا۔ اپنا گھر بار چھوڑن دا، تکلیفاں برداشت کرن دا، مصائب اٹھاون دا اس مسافر نو فائدہ تے نفع کوئی نہ ہویا جڑا مسافر اپنی منزل تے نہ پہنچ سکا۔ بعض مسافر تو ایسے ہونے نا کہ منزل کی جستجو میں کیوں پھر رہا ہے راہی، منزل کی جستجو میں کیوں پھر رہا ہے راہی، اتنا عظیم ہو جا منزل تجھے پکارے۔ بعض مسافر ایسے ہونے نا کہ او منزل دے نیڑے نہیں ہوندے بلکہ منزل انہاں دے نیڑے ہونی شروع ہو جاندی ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا کن فی الدنیا کانک غریب او عابر السبیل او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ میرے امتیو دنیا چ ایویں رہو جویں کوئی مسافر ہوندا ہے یا رستے تے گزرن والا کوئی بندہ ہوندا ہے۔ مسافر کو مسافر تا سدین کہ اون بندے ایک جھا تے ہمیشہ نہیں رہنا ہوندا، جڑا ایک جھا تے رہن والا ہوے او کو مسافر نہیں سدیندے، او کو مقیم سدیندے ہوندے نے۔ مسافر کو مسافر سدیندے ہی تا ان کہ ایک جھا تے نہیں رہنا۔ میرے امتیو تساں وی ای دنیا وچ ہمیشہ نہیں رہنا۔ کن فی الدنیا کانک غریب او عابر السبیل، یا کوئی رستے تو گزرن والا بندہ ہوندا ہے، رستے تو گزر کے اپنی منزل والے پاسے پہنچ گیا۔ میں آمنہ دلال تانوں اے دسنا چاہنا کہ اے دنیا تہاڈی منزل نہیں، ای دنیا دی مثال ہے ایک راہ گزر والی۔ تے آپ نے خود اپنے بارے فرمائے انا کراکب نستظل تحت الشجرۃ ثم راها وترکها او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ لوگو میری مثال بھی ایک سوار والی ہے۔ کوئی بندہ سواری دے اوتے سوار ہوئے، منزل والے پاسے ویندا پیا ہوئے تے رستے تے سفر کریندیاں تھک ونجے، درخت نظر آوے چھاں لا تے اپنی سواری نو اتھائی کھلار کے کچھ دیر صحیح کڈھن تو بعد آرام کرن تو بعد وقت اپنی منزل والے پاسے ٹر پوے۔ میں آمنہ دا لال بھی ایک مسافر بن کے آیا، دنیا دی چھاں تلے کچھ وقت گزارن تو بعد میں ہی اپنی منزل والے پاسے ٹر پونا ہے۔ گویا کہ آپ اے سمجھا گئے کہ میری امت دی منزل بھی دنیا نہیں تے میں آمنہ دے لال دی منزل بھی دنیا نہیں۔ ایماندار بندے دی منزل کے ہے، دیندار بندے دی منزل کے ہے، مسلمان دی منزل کے ہے۔ ایماندار مسلمان مومن دی منزل دنیا نہیں، مومن دی منزل جنت ہے۔ تے جڑے بندے کو جنت والی منزل نہیں ملی، دنیا دیاں ساریاں نعمتاں ایک پاسے کٹھیاں کر دیو، عیش و آرام وچے، شان و شوکت وچے، جاہ و جلال وچے، مرتبے کمال وچے دنیا دیاں بے شمار اعلیٰ ترین نعمتاں موجود ہیں، لیکن جنت والی منزل تو بندہ چک گیا ہے، ساریاں نعمتاں دنیا چ رہ گئیاں، بندہ محروم تھی کہ اللہ دے دربار وچ گیا کھڑوتا ہے۔ این بندے کو دنیا دے عیش نال کوئی فائدہ نہ ہویا، آرام دا کوئی فائدہ نہ ہویا، جاہ و جلال، روب، دبدبے، مرتبے کمال دا ذرا برابر فائدہ نہ ہویا۔ جنوں آخرت والی منزل نصیب نہیں ہوئی جنت والی، تے جنوں جنت والی منزل مل گئی دنیا وچ کچھ موجود نہیں، سمجھو سب کچھ مل گیا۔ قرآن پاک دا بھی یہ انداز ہے۔ آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم دے ساتھیاں دے بارے قرآن پاک وچ بڑے عجیب قسم دے جملے اللہ کریم نے ارشاد فرمائے۔ ایک اے ہے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اولئک علی ھدی من ربہم وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ آیت نمبر 5 سورۃ البقرہ تے پہلا پارا۔ رب العالمین فرمائیں
غیب نال ایمان رکھن والے اللہ کو ڈٹھا ہی نہیں تے منی کھڑوتن، جنت جہنم دا دیدار نہیں کیتا تے منی کھڑوتن، فرشتہ کو انہاں اکھیاں نال نہیں ڈٹھا تے منی کھڑن، رب العالمین دا دنیا وچ دیدار نہیں ہویا تے منی کھڑے نہیں کر وَيُقِيمُونَ الصَّلَاةَ تے نمازاں دی پابندی بھی کریں دے پین دو تفصیل نہیں عرض کرنی عنوان ہو رہے ساڈا اشارہ سے نماز دی بھی پابندی پہ کریں تے نمبر 3 وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ جتنیاں نعمتاں بھی میں اللہ کریم نے دتیاں انہاں نعمتاں وچوں اللہ کریم دے رستے تے خرچ پہ کریں علم والی نعمت اگو تے خرچ پہ کریں کوئی ہنر دوجاں نو پہ سکھیں مال تے دولت اللہ دے نام دے حصے پہ کڑھیں تے نمبر 4 والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک جیری کتاب تھوڑی طرف میرے محبوب نازل کی گئی ہے اس کتاب قرآن نال بھی ایمان رکھ دین تے آپ تو پہلے جتنیاں کتاباں نازل کیتیاں گئیاں انہاں نال بھی ایمان رکھ دین آپ تے آمن والی وحی نال بھی ایمان ہے تے آپ تو پہلے نازل ہون والی وحی نال بھی ایمان ہے اللہ نے ختم نبوت دا مسئلہ بھی نال چا سمجھایا ہے آپ دے اوتے نازل ہون والی وحی نال بھی ایمان آپ تو پہلے نازل ہون والی وحی نال بھی ایمان یہ آمنہ دے لال تو بعد اللہ کریم نے کہہ دے اوتے وحی نازل کرنی ہوندی تے اللہ کریم بعد اللہ دا ذکر بھی نال کرے ہا چا مرزا کانا کیویں آدھے میرے تے فرشتہ نازل کیندے وحی ہن کے آندا ہے نمبر 5 وبالآخرۃ ہم یوقنون پنجویں صفت آخرت نال بھی یقین رکھ دین آخرت دا ثواب بھی برحق تے عذاب بھی برحق حساب کتاب بھی برحق 5 صفتاں بیان کرن تو بعد اللہ فرمائے میرے محبوب اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون یہ لوگ تہین ہدایت دے اتے تے ہدایت بھی رب دی طرف انہاں نو عطا تھئیے تے اور میں اللہ کریم دی طرف انہاں نو تمغا واولائک هم المفلحون انہاں صفتاں والے تواڈے ساتھی اے دنیا تے آخرت دے اندر کامیاب ہون والے المفلحون فلاح دا معنی ہوندا حل مار کے تے زمین نو چیرنا بندہ جن ویلے ہل مار کے زمین نو چیرے وچ دانے جا سٹے کنک دے ہن زمیندار کو آکھو زمین کو لوئیے پیتے ہوئے کھادے ہوئے دانے واپس کر نہیں کھا تا کوئی زمیندار بھی زمین دے کھادے ہوئے دانے واپس نہیں گن سکدا اللہ فرما دے المفلحون میں اللہ کریم نے آمنہ دے لال دے یاراں دے کھاتے وچ کامیابی رگ چھوڑیے کوئی بھی نہ تو کامیابی اللہ تمغا گھن نہیں سکدا المفلحون عرض اے کرنا ہے اصل کامیابی آخرت والی جنت والی صحابی پریشان ہو کے آئے اج میں دلائل بیان کرنے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے جنتی ہون دے تے پہلے قرآن دا ایک انداز سنا ہے صحابی پریشان ہو کے آئے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم بڑا غم میں کیوں جیرے ویلے قیامت دا میدان لگا رب العالمین تا تانوں اچے مقام تے مرتبے دیونے جنت دے اندر تے اساں غریباں والا مقام تا تواڈے کولوں پچھو تے اسی
اساں مسکیناں والا مقام تا تواڈے تو گھٹ ہونا ہے، تواڈا تا جنت دے اندر اعلیٰ ترین مقام ہونا ہے۔ اللہ دے محبوب تساں جو خود بیان فرمے دے رہندے ہو، ایک موقع تے اللہ دے حبیب نے فرمایا ہے کہ مینوں اللہ کریم دی طرفوں خواب دے اندر لکھایا گیا ہے تے اللہ دے نبیوں دا خواب بھی غلط نہیں ہوندا، رؤیا الانبیاء وحی او کما قال النبی صلی اللہ علیہ وسلم رواہ البخاری۔ نبیوں نو خواب جڑا آوے او اللہ کریم دی وحی ہوندا ہے۔ آپ فرماندے نے خواب دے اندر اللہ کریم نے مینوں جنت دی سیر کرائیے، دو فرشتے میرے نال تے مینوں جنت دے اندر ایک سفید رنگ دا اعلیٰ ترین محل نظر آیا تے میں فرشتاں کول پوچھے اے جبرائیل میکائیل اے جنت دے اندر مینوں کیندا محل نظر آندا پیا ہے؟ انہاں دو میرے وزیر عرض کیتی آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم اے جڑا چمکدا ہویا حسین جمیل مرصع تانوں محل نظر آندا پیا ہے، اے تہاڈی امت وچوں حضرت فاروق اعظم دے رضی اللہ تعالی۔ آپ فرمیندے نا میرے دل میں خیال آیا ہے کہ میں اپنے پیارے عمر دے محل دے اندر داخل تھیواں تے نظارہ کراں جیڑا باہروں اتنا سونا ہے اندروں کتنا سونا تے حسین ہوتی۔ بخیال تا تھی ہے میں داخل ہواں، لیکن وقت آپ نے بعد ہی چاہ کے صحابہ کرام دے سامنے جڑے گل بیان فرمائیے حضرت عمر بھی سن دے بیٹھے تے روون لگے۔ آپ فرمیندے فاروق اعظم دل تے میرا تھی ہے تیرے محل دا میں اندروں دیدار کراں، لیکن مینوں تیری غیرت یاد آ گئی ہے کہ تیری اجازت تو بغیر اندر قدم کیویں رکھاں۔ حضرت عمر رو پین تے عرض کرے نا اللہ دے محبوب تساں اندر ون کے دیدار کر گھننا ہے، میں عمر تو اجازت دی کیڑی لوڑ ہے؟ کوئی میں تواڈے تے غیرت کراں کہ نہیں؟ بس میں نہ گیا۔ اس گل تو بعد اچانک جو میری نظر پئی سر دے اتے مینوں سفید بدل طرح نظر آیا تے میں پوچھے جبرائیل تے میکائیل کول اے مینوں سر دے اتے کیڑی شے نظر آندی پئی ہے؟ اللہ دے محبوب تہاڈا محل ہے تے آ فرمیندے فوقہ عرش الرحمان، او جڑا میرا محل ہے جنت دے اندر اون دی چھت اللہ دا عرش آئی، یہ میرا محل ہے۔ جی حضرت تہاڈا محل ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے نے میں انہاں وزیراں دوہاں فرشتاں نوں آکھا دانی ادخل منزلی، ہٹ ونجو میں اپنے محل وچ ون کے اندر دیدار کرنا چاہنا۔ انہاں دوہاں وزیراں نے اگوں عرض کیتی نہیں اللہ دے حبیب انہ قد بقی لک عمر لم تستکملہ، اللہ دے محبوب تہاڈی دنیا والی زندگی اجن راندی ہے، دنیا دی زندگی تہاڈی پوری نہیں ہوئی۔ اے بخاری شریف دے لفظ بیٹھا کرے نا فلا وستکملت اتیت منزلک، اللہ دے محبوب جڑے ویلے تساں اپنی دنیا والی عمر پوری کر کے دی سیدھا اتھاں تشریف گھننا سو۔ میں کہا ٹھیک ہے، این واسطے ساڈا آپ صلی اللہ علیہ وسلم دے ارشاد مبارک دے مطابق یہ عقیدہ ہے کہ آپ دا وجود مبارک مدینہ شریف دے اندر قبر منور وچ محفوظ ہے تے روح مبارک وفات تو بعد جنت۔ امام الانبیاء دے فرمان تے سارا یقین ہے۔ صحابی آئے حضرت ثوبان رضی اللہ تعالیٰ عنہ سرور کائنات تہاڈا مقام تا بڑا اچا ہونے جنت وچ، جویں ہن تانوں حدیث سنائیے تے اساں غریباں تے مسکیناں دا مقام تا بڑا جھکا ہونا ہے، اساں دا تواڈے دیدار تو محروم رہ ویسوں۔ آپ صلی اللہ علیہ وسلم نے جڑے ویلے صحابی دی پریشانی سنیے مستقل جمعہ پڑھا لے احباب جملہ تانوں میرا یاد ہونا ہے، اللہ صحابہ دی پریشانی برداشت کریندا نہیں۔ جملہ میرا یاد ہے نا جڑے مستقل جمعہ پڑھدے نا، صحابہ دی پریشانی اللہ برداشت نہیں کریندا ہوندا، کیویں پیار نال عرض پیا کریندے اساں تاں تلویں مقام وچ ہونا جنت دے اندر، تواڈے اتلے مقام ہونے وقت ملاقاتاں دا کے بنسی۔ اللہ دے حبیب اج دل منگدے ہر ویلے آ کے تواڈا دیدار چا کریندے ہیں، آ کے مجلس دے اندر بیٹھنے ہیں، تواڈے ارشادات مبارکاں سننے ہونے ہیں تے جنت دے اندر ملاقاتاں دا پروگرام کیویں بنسی۔ صحابی حضرت ثوبان پریشان ہوئے، اللہ فرمائے
بن جبریل میں اپنے محبوب دے یاراں دی پریشانی برداشت نہ کریں دا. قرآن دی آیت نازل ہو گئی. فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِیقًا. سورۃ النساء دے 5واں پارہ آیت نمبر 69 میرے سامنے کھلنی ہوئی ہے. رب العالمین نے فرمایا جیڑا بندہ وہاں قرآن تے دے انداز تو قربان ونیا پریشان تا ایک صحابی حضرت ثوبان رضی اللہ تعالی عنہ تھی ہے. اللہ کریم نے قیامت ہونی آون والی ساری امت واسطے آسانی بنا دیتی. اللہ کیویں اللہ فرماتا ہے کہ صحابی دی گل نہیں میں اللہ عام قانون بیان پیا کرے نا. وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ جیڑا بندہ اللہ کریم دی بھی فرما برداری کرے اللہ دے محبوب دے فرما بردار بن کے راوے اللہ رسول دی فرما برداری کرن والے بندے فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ. اللہ رسول دا فرما بردار بندہ انہاں نال ہو سی جنہاں تے اللہ انعام کیتا ہے. اللہ کہہ دے تے انعام کیتا ہی کہہ دے نال فرما بردار بندہ ہو سی. اکھے من النبیین اللہ رسول دی فرما برداری کرن والا بندہ نبیاں دے نال ہو سی. والصدیقین صدیقاں دے نال ہو سی. والشہداء والصالحین شہیداں تے اولیاء کرام دے نال ہو سی. اگا جملہ قرآن دا بڑا پیارا وحسن اولئک رفیقا. ہائے قرآن تیرے انداز تو قربان ونیا کاش تو سار بھی ادب دے کلام دے واقف ہوندے. نبیاں نال ہو سی صدیقاں نال ہو سی شہیداں تے ولیاں نال ہو سی. ود فرمایا وحسن اولئک رفیقا. انہاں جیاں چنگا سنگ کہندا ہو سکدا ہے. وہ چنگا سنگ دیکھنا ہوئے نبیاں دا سنگ دیکھو. چنگا سنگ دیکھنا ہوئے صدیقین تے شہید تے اولیاء دا سنگ دیکھو. انہاں جے بلا چنگے سنگی کون ہو سکدے ن. وہاں سن اولئک رفیقا. تا حضرت ثوبان رضی اللہ تعالیٰ عنہ دی پریشانی دور تھی ہے. حضرت ثوبان تا پریشان تھی کیوں ہے پتہ نہیں دہاڑے قیامت دے جنتی ہومر دا جرولے فیصلہ تھی انہیں اللہ دے محبوب تورے دیدار بھی سانو تھی انہیں کہ نہیں تھی انہیں. حضرت ثوبان تا پریشان تھی ہے تا قرآن نازل ہو کے حضرت ثوبان دی تسلی کرائیے تے جرولے حضرت عثمان دا نمبر آئے اتھا تا حضرت ثوبان پریشان آئی تے جرولے حضرت عثمان دا نمبر آئے آپ صلی اللہ علیہ وسلم فرمینے نا عثمان تینوں حسرت کرن دی ضرورت نہیں کہ میریاں بھی ملاقاتاں تھیونیاں کہ نہیں آمنہ دے لال نال میں اللہ دا محبوب اپنی سچی زبان نال بیان کراں. قال النبی صلی اللہ علیہ وسلم لکل نبی رفیق. اللہ کریم نے جنت دے اندر ہر نبی دا ایک خاص سنگی بناونے جڑا اچھے ٹائم دے نال ہو سی. اے میرے پیارے عثمان و رفیقی فی الجنت عثمان تے جنت دے اندر میرا سجن عثمان ہونے. حضرت ثوبان پریشان ہوئے تے تاں قرآن تسلیاں کرائیاں فکر نہ کر تیریاں ملاقاتاں ثوبان تھی ونجیاں آمنہ دے لال نال. تے اتاں حضرت عثمان نو خود آپ نے جب فرمایا حسرت کرن دی لوڑ نہیں پئی پریشان تھی ون دی ضرورت محسوس نہیں ہوئی. پہلے تو آپ نے ارشاد جب فرمایا لکل نبی رفیق و رفیقی فی الجنت عثمان او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. جنت دے اندر ہر نبی دا ایک خاص دوست ہونا ہے تے جنت دے اندر میں آمنہ دے لال دا دوست عثمان ہو سی. ثابت ہو گیا اللہ دے محبوب دی زبان مبارک نال حضرت عثمان جنتی ہے. لکل نبی رفیق
ورفیقی فی الجنت عثمان. ایک دلیل سمجھ آ گئی ہے. دوسری دلیل سنا ہے حضرت عثمان دے جنتی ہون دی دوسری دلیل. گزشتہ جمعے میں کئی دلیل عرض کیتی ہیں اج ہور انداز نال. آپ صلی اللہ علیہ وسلم دوسری دلیل جس ویلے اللہ دے محبوب مدینہ طیبہ تشریف گھنن مکے والاں دی تا سازش آئی آمنہ دے لال نو قید کرو شہید کرو یا مکہ مکرمہ وچوں کڈ چھوڑو. سورۃ دا نام سورۃ الانفال اور رب العالمین دا قرآن میرے سامنے کھلا ہوا ہے. مالک کائنات ارشاد فرمائیں وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ. میرے حبیب ترے مشورے تھوڑے بارے کافراں نے کیتے ترے سازشاں کیتیاں. پہلی سازش لے یوسبتوک تاکہ تھانوں قید کر دیویں نہیں کو. لیکن اے مشورہ کھن لگے ٹھیک نہیں. جے کر اب قید وچ رہ گئے ہو سکدا ہے لوگاں دیاں ہمدردیاں زیادیاں تواڈے نال ہو ونجن مسئلہ زیادہ پھیلن نہ لگ ونجے توحید دا قید والا مشورہ چھوڑ لیو. نمبر 2 او یقتلوک آپ نو شہید کرن دا مشورہ بھی کیتا ہی نے. نمبر 3 او یخرجوک یا آپ نو مکہ مکرمہ وچوں کڈ چھوڑو اے مشورہ بھی کیتا ہی نے. کڈھن والا مشورہ بھی انہاں دا صحیح ثابت نہ تھی سکدا. آپس وچ ایک دوجے نو آکھن لگے نہیں جے کر مکے وچوں کڈ چھوڑا ہو سکدا ہے کہ ہور مقام تے آمنہ دا لال ون کے ڈیرا چلاوے تے اپنی تحریک واسطے محنت کرے تے بندے زیادہ ہی دے نال نہ رل ونجن کہ بلکہ مشورہ کرنا چاہیے یا گو تو شہید چا کرو. اللہ فرمیندے نے وَيَمْكُرُونَ او زمین تے مشورے پہ کرے نے تے میں اللہ عرش بریم دے تے انہاں دی ساریاں سازشاں نو فیل کرن دا فیصلہ کر چکا ہم. واللہ خیر الماکرین. اللہ جیاں بہتر تدبیراں کوئی بھی نہیں کر سکدا. اللہ دی طرف حکم ہوئے میرے محبوب نے ہجرت کرو. اللہ دے حبیب جڑ ویلے ہجرت کیتی چلدے آندے آندے پین قباء دے اندر آپ نے قیام کیتا ہے. اتھاں بھی مسجد دی بنیاد مدینہ طیبہ وچ سب تو پہلے مسجد دی بنیاد مسجد قباء. اج بھی یہ مسئلہ ہے مسجد قباء دے اندر جڑ ویلے بندہ داخل ہوئے محراب دے اوتے حدیث پاک لکھی ہوئی ہے. اللہ دے محبوب نے فرمایا ہے کہ جڑا بندہ وضو کر کے آوے 2 رکعتاں اللہ دی رضا واسطے مسجد قباء وچ ادا کرے او مسجد قباء جڑی اسلام دی پہلی مسجد ہے. آپ نے فرمایا 2 رکعتاں اللہ دی رضا واسطے جڑا مسجد قباء دے اندر ادا چا کرے عمرے دا ثواب ہے. پہلی مسجد ایک مستقل موضوع ہے. میں اگاں ٹرنا ہے این واسطے اگو گل سنا ہے. پت مسجد قباء تو اگو ٹرن مدینہ طیبہ دے بندے روزانہ باہر نکل کے استقبال واسطے آویں ہا. شام نماشاں تو انتظار کریں سرور کائنات تشریف لیاون والے شامی پچھو تے مڑ ونجن ایک دیوار آئین مدینہ طیبہ دے بندے اللہ دے محبوب تشریف گھدیاں نے نا. صدیق اکبر رضی اللہ تعالی عنہ وی نال چھوٹیاں معصوم بچیاں جڑ ویلے دٹھے انہاں ہتھاں وچ ہتھ چا گھتن تے جھوٹیاں مار جھوم کے آکھن لگیاں طلع البدر علینا من ثنیات الوداع وجب الشکر علینا ماذا للہ دائی ایھا المبعوث فینا جیتا بالامر المطائی. اے مدینہ طیبہ دے رہون والے ہو 24 دے چند تا تساں بہو ڈٹھے ہو سے نا ہر مہینے جو چڑھدا ہی ہے تے لاندا وی ہے. اساں بچیاں دی عمرہ تا چھوٹی ہے تجربہ تا گھٹ ہے علم تے فہم تا تھوڑے لیکن ساکو اللہ دی ذات دی قسم ہے طلع البدر علینا 24 دا سچا چن تا سانو اج نظر آیا ہے محمد رسول اللہ صلی اللہ آنکھو چا صلی اللہ.
آپ سن دے بھی آنے تے مسکران دے بھی آنے بچیاں آکھن لگیاں من سنیات الوداعی مدینہ طیبہ دے راون والے لوگاں دی یاداں تئی کوئی مہمان جے کر گھر وچ آونیا جڑے ویلے مہمان ٹرن لگیا او کو رخصت کرن واسطے ایک پہاڑ تک ویندے ہوندے ہن الوداع کرن واسطے آپ صلی اللہ علیہ وسلم پہاڑ تو نہیں پہنچے بچیاں آکھن لگیاں من سنیات الوداعی جڑے پہاڑ تو نہیں مہماناں کو رخصت دیو او چودویں دا چند آسماناں تے چڑھ دے تے ساڈا بچیاں کھن لگیاں ساڈا جڑا چودویں دا چن اے او الوداع کرن والے جڑا مقام ہے پہاڑ او پہاڑ دے دامن وچوں طلوع تھیندا پیا ہے بچیاں کھن لگیاں آپ چودویں دا چن نو توجہ ذوق میڈا بھی سنے یہ بچیاں دی جھاتے شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمت اللہ علیہ دا کوئی شاگرد ہوندا انہاں بچیاں دی جھاتے پیر طریقت سید نعت اللہ شاہ سے بخاری رحمت اللہ علیہ سارے پیر و مرشد انہاں دا کوئی مرید ہوندا حضرت مولانا حسین علی رحمت اللہ علیہ نال نسبت رکھن والا کوئی بندہ ہوندا اے توحید دی انہاں بچیاں نو ہاتھ جوڑ کے آکھیا او بچیو تساں تے اللہ دے محبوب نو 94 دا چن پیاں سڑینیاں تے عشاء تو توحید والا دا عقیدہ ہے چاند سے تشبیہ دینا یہ بھی کوئی انصاف ہے چاند سے تشبیہ دینا یہ بھی کوئی انصاف ہے چاند کے چہرے پہ چھائیں مدنی کا چہرہ صاف ہے 14ویں دا چاند کو حق وقت ادا نہیں آپ صلی اللہ علیہ وسلم تشریف گھنے حضرت ابو ایوب انصاری رضی اللہ لمبا واقعہ ہے میں ہوں اشارہ ہور کرنا حضرت عثمان دے بارے سارا دی خواہش اللہ دے محبوب سارے مہمان بنے نا آپ نے فرمایا میری اٹھنی نو چھوڑ لیو جتھا اٹھنی بہوے سی وہ میرا میزبان بننا ہے اٹھنی ٹردی حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دے مکان دے سامنے بہ گئیے انہاں نو میزبان پیغمبر ہون دا شرف حاصل ہویا ہے تے انہاں دے مکان دیاں 2 منزلاں ہن اوتے چوبارہ بھی بنا ہویا ہے انہاں عرض کیتی اللہ دے محبوب تساں اتے چوبارے تے تشریف گھن ونجو تہاڈا قیام اتے ہونا ہے تے اساں تلے رہنا ہے آپ نے فرمایا نہیں میں تا تلے رہاں تساں اتے تشریف رکھو ذہن حاضر کرے باب حضرت ابو ایوب انصاری تڑپ گئے اللہ دے محبوب اے کیویں ہو سکدا ہے کہ تساں تلے ہو تے میں اتے ہوواں اے تہاڈی عزت دے خلاف ہے میرا دل گوارا نہیں کرے دا کہ میں اللہ دے محبوب دی رہائش تو اتے اپنی رہائش رکھاں آپ نے فرمایا نہیں اتے رہو میں آمنہ دلال دی مرضی ہے میں تلے رہائش اپنی رکھے نہ کیوں بندے جو ملاقات واسطے آ پھر انہاں نو آسانی ہونی ہے تکلیف اساں اے دیونا چاہندے کہنوں اچھا جی تہاڈا حکم ہے وقت میں حاضر ہاں حضرت ابو ایوب انصاری اتے ڈیرا چلایا تے ایک دیوار اللہ کریم دی شان پانی دا ڈول بھرا پیے رات دا ٹائم ہے تے پانی دا ڈول رڑ گیا ہے حضرت ابو ایوب انصاری بڑے پریشان کہ پانی جے کر تلے ٹپکن لگیا چومن لگیا مت اللہ دے محبوب نو تکلیف ہوے کمبل موجود ہے پھٹو پھٹ پانی دے اوتے کمبل سٹے ساری رات میاں بیوی جاگ دے رہن تے پانی چوسن دی کوشش کریں دے رہن کمبل دے ذریعے ساری رات بے قرار ہو کے گزار دیتی ہے اللہ دے محبوب تے اوکھ نہیں آون دیتی کون مثال ہے جیاں پیش کر سکتے ہیں قربانی والیاں سکون ہو جائے رہائش مل گئی آپ نے فرمایا یہ تو چلو ابو ایوب انصاری دا مکان ہے میں آمنہ دا لال اپنا مکان بعد وچ بنے سا پہلے اللہ دا گھر بناونا ہے جگہ بولو جگہ تلاش کی گئی یہ کہہ دی جائے کہ 2 ماں یتیم بچوں دی ہے اساں تے مسجد بناونی ہے بچیاں نو چھڈو آ گئے اساں جا گھننا چاہنے ہیں اللہ دے محبوب اساں مفت دینے مسجد واسطے آپ نے فرمایا نہ اساں تا پیسے دے سو یتیم ہو تساں نہیں جناب آپ نے نہ صحابہ کرام رل مل کے پیسہ دیا ادائیگی چا کیتی ہیں مسجد تعمیر تھی من لگی توجہ مسجد نبوی دی تعمیر شروع تھی دی پئی نے تے قال النبی صلی اللہ علیہ وسلم من بنا للہ مسجدا بنا اللہ لہ
بیتا فی الجنہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم آپ فرمیندے نا جیڑا بندہ اللہ دی رضا واسطے مسجد بنے سی باویں ایک اٹ بھی مسجد واسطے کیوں نہ دے اللہ کریم جنت دے اندر اس بندے دا محل بناونا ہے آمنہ دے لال دا فرمان سچے آکھو چا مسجد بناون والا بندہ جنتی لیکن شرط عقیدہ ٹھیک ہوئے اے بھی قرآن دا حوالہ نال تانوں سنائی ونجاں مسجد بناون والے بندے دا عقیدہ ٹھیک ہونا چاہیے سورت دا نام سورت توبہ اللہ تیرے سمجھاون تو قربان ونجاں مالک کائنات فرمیندن ما کان للمشرکین ان یأمروا مساجد اللہ شاہدین علی انفسہم بالکفر اولئک حبطت اعمالہم وفی النار ہم خالدون آیت نمبر 17 سورت توبہ تے داواں پارا کھولی بیٹھ مانا کراں سینے تے ہاتھ رکھا ہے اللہ فرماندے ما کان للمشرکین یامروا مساجد اللہ مشرکاں نو اجازت نہیں جو مسجداں بناویں گل کراں تساں آکھو تے بھاویں نہیں کرنی تے میں جیڑا بھی تو مسیح تے چندہ پندا نظر آئے تسے پیسے سڑک دیں دے تنوں بڑی اگلے جو ساوے جھنڈے نپ کے کھڑو تین تسے ہی سر لیاں دو اے کدا نہیں وے سوچا بھئی مسجد جو بندی پئی ہے بناون والا کون ہے ایویں نہ ہوے مسجد دے اندر جے شرک بیان تھیا جتنے تک مسجد دے اندر شرک تے بدعت تے کفر بیان تھیندا رہیا 1 روپیہ جڑے بندے حصہ پایا ہے اودا گناہ نال نال بندے دے نام اعمال قیامت تک لکھیدا جڑا منگن پننا نہ کھڑوے تسے آدھو ٹھیک ہے تحقیق تو کرو اللہ فرما دے ما کان للمشرکین ان یامروا مساجد اللہ مشرکاں نو اجازت نہیں جو مسیتاں تعمیر کرن اللہ اللہ شاہدین علی انفسہم بالکفر اے تا اپنے اوتے کفر دی گواہی دیون والے اے جے اعمال کرن والے جڑے اسلام دے خلاف ہیں اللہ جے کر مشرک مسجد بناوے وقت فرمایا اولئک حبطت اعمالہم انہاں دے سارے نیک عمل برباد شرک کرن والے دے سارے نیک عمل برباد فی النار ہم خالدون تے جہنم دی بھاو وچ ہمیشہ رہن والے حسین اللہ کریم مسجد کون تعمیر کرے کون مسجد دا بانی بنے کون بناوے فرمایا انما یامر مساجد اللہ اللہ دی مسجد او بناوے من آمن باللہ جدا یقین ہوئے اللہ نال سن دے پے ہو ہاں والیوم الاخر قیامت نال بھی ایمان ہوے واقام الصلاۃ تے نمازاں دا بھی پابند ہوے جڑا آپ نمازاں دا پابند نہیں اونوں کیڑا حق ہے کہ مسجد بنا کے دے ویران چھوڑ لے اقبال نے تاک ہے مسجد تو بنا دی شب بھر میں ایمان کی حرارت والوں نے مسجد تو بنا دی شب بھر میں ایمان کی حرارت والوں نے من اپنا پرانا پاپی ہے برسوں میں نمازی بن نہ سکا اللہ مسجد کون بناوے اکھے اقام الصلاۃ یرا نمازاں دا پابند ہوے وآت الزکات زکات دیون دا پابند ہوے توجہ توجہ مسجد کون بناوے فرمایا او بندہ مسجد بناوے لم یخش الا اللہ جرا اللہ کریم تو سوا ڈردا کہندے تو نہ ہوئے اللہ ایک ہی راہ یہ مسجد بناون والا محلے والا تو ڈرے محلے والے آخر جی کلا دا اعلان کر کے ٹھیک ہے جی ٹھیک ہے جی تصا سمجھ تھی یہ جمعراتی دا اعلان ٹھیک ہے جی حاضر جی یہ 40ویں دا اعلان ہے جی ٹھیک ہے جی انج نہ ہوے بندہ لم یخش الا اللہ مسجد بناون والا او ہوے جے دل وچ اللہ تو سوا ڈر کہندا ہونا نہیں چاہیے عجیب گل لم یخش الا اللہ مسجد بناون والا توجہ مسجد بناون والا اللہ تو سوا کہندے تو نہ ڈردا ہوے تے امام ہوے جڑا ہر تو ڈرا کھلوتا ہوے این کیوں بناون والا تا کہندے تو نہ ڈرے اللہ فرمائے لم یخش الا اللہ تے خطیب ہوے جڑا ہر تو ڈرا کھلوتا ہوے امام ہوے جڑا
مطلب ایک کی دوشی سے خان صاحب ناراض نہ تھی جی میں اور خبردار کوئی ناراض ہوتا تو لکھ بار ہو ونجے میں مسئلہ او بیان کرنا ہے جس نال میرا اللہ راضی ہو ونجے لم یخش الا اللہ من بنا للہ مسجدا بنى اللہ له بیتا فی الجنہ جرا اللہ دی رضا واسطے مسجد بناوے عقیدہ بھی ٹھیک ہوے اللہ اس بندے دا جنت دے اندر محل چا بنے دے اے تا حدیث شریف سن گئی دیوے آپ صلی اللہ علیہ وسلم بھی مسجد دی تعمیر شروع کیتی ہے مسجد نبوی یاد ہے نا واقعہ مسجد نبوی دی تعمیر شروع کیتی ہے تے وات سب تو پہلے اٹ آمنہ دلان صلی اللہ علیہ وسلم نے رکھی ہے تے جڑا ایک اٹ والا حصہ جا ملاوے جنت دے اندر محل بننا ہے تے وعدہ فرمائے نے صدیق اکبر تو اٹ رکھ دوجی حضرت صدیق اکبر رکھیے تیجی اٹ فاروق اعظم رکھیے تے چوتھی اٹ رکھی حضرت عثمان نے تعمیر کہندی تھی پئی ہے مسجد نبوی دی کہندی مسجد خیال کرے مسجد نبوی دی اے عام جڑیاں مسجد اس تو علاوہ او بندہ مسجد بناوے عقیدہ ٹھیک ہے جنت دی محل بنوانا ہے اتھاں تا مسجد نبوی دی تعمیر تھی دی پئی ہے جے بارے آپ نے فرمایا میری مسجد وچ نماز ادا کرو ایک روایت وچ 5000 نماز دا ثواب تے دوسری روایت وچ میری مسجد وچ نماز ادا کرو 50000 نمازاں دا ثواب 50000 دا ثواب تا اس بندے واسطے جڑا کلا نماز پڑھن والا ہے تے جڑا جماعت نال پڑھے 27 گنا زیادہ ثواب ہن 27 نو ضرب چڑھو 50000 نال کتنا بندا ہے مسجد نبوی تعمیر تھی دی پئی ہے چوتھی اٹ رکھی حضرت عثمان نے او مسجد نبوی جڑے مسجد نبوی دے بارے آپ نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم میرے گھر تے میرے منبر دے درمیان اللہ جڑا ٹکڑا ہے اے جنت دے باغاں وچوں ایک باغ ہے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ اج بھی کوشش ہوندی ہے حاجیاں دی ریاض الجنہ دے اندر نفلیاں پڑھن دا موقع سانو مل ونجے اس مسجد دی تعمیر ہوندی پئی ہے جس وچ 50000 نماز پڑھن دا ثواب اس مسجد دی تعمیر ہوندی پئی ہے جس مسجد دے وچ ریاض الجنہ موجود ہے تے اس مسجد دی چوتھی اٹ رکھن والا حضرت عثمان ہے آپ نے فرمایا جڑا مسجد بناوے او جنتی ہے حضرت عثمان مسجد نبوی تعمیر وچ شامل ہے تا حضرت عثمان وی جنتی ہے حضرت عثمان وی دوسری دلیل سمجھ آئی کہ نہ آئی پہلی دلیل عرض کیتی آئی آپ فرمانے لکل نبی رفیق و رفیقی فی الجنت عثمان او لوگوں ہر نبی دا ایک رفیق ہونے تے میں آمنہ دلال دا رفیق جنت دے اندر حضرت عثمان ہونا ہے دوسری دلیل تو نو دیتی ہے مسجد بناون والا جنتی تا حضرت عثمان وی تو دلیل سمجھ آ گئی انہاں دلیلاں دا کیا خلاصہ ہے کہ حضرت عثمان جہاں نبی صلی اللہ علیہ وسلم دے فرمان نال ایمان ہے اوے زور نال جواب دے سے نا تے جنہ دا ایمان کچا انہاں دا جواب ڈھلا ہوتی ای فرمان پیغمبر نال کے ثابت ہویا کہ حضرت عثمان بولو حضرت عثمان ہن تیجی دلیل سنے حضرت عثمان منزل جو جنت ہے ایماندار مومن مسلمان دی منزل جو جنت ہے نمبر 3 حضرت عثمان دے جنتی ہون دی دلیل لا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون آیت نمبر 154 سورۃ البقرہ تے دوجا پارا اللہ فرمائندا جڑے میں اللہ دے رستے تے شہید تھی ونجن گردناں کٹا ونجن انہاں نو اپنی زبان نال تساں مردہ نہیں آکھنا اللہ شہید کون ہیں فرمایا بل حیاء شہید جیندے ہیں لیکن خیال کریں ولکن لا تشعرون وفات تو بعد شہادت تو بعد شہیداں نو جڑی میں اللہ نے زندگی دتی ہے اس زندگی دی تانوں سمجھ کوئی نہیں یہ تو ہوگا نا سورۃ البقرہ آیت نمبر 154 سورۃ آل عمران دا حوالہ سنے اے سورۃ آل عمران میرے سامنے رب العالمین فرمینن
ولا تحسبن الذين قتلوا في سبيل الله امواتا بل احياء عند ربهم يرزقون. آیت نمبر 169 سورۃ آل عمران تے چوتھا بارہ کھول کے بیٹھا تمہارے سامنے. اللہ فرمائے خبردار جڑے میں اللہ دے رستے تے شہید تھی گئے. سورۃ البقرہ وچ فرمایا دوجے پارے دے اندر زبان نال انہاں نوں مردہ نہیں آکھنا. تے سورۃ آل عمران چوتھے بارے وچ فرمایا تواڈے دل وچ بھی خیال نہ آوے کہ شہید مردہ ہن. اللہ شہید کہن فرمایا بل احیاء شہید جیندے ہن لیکن دا ربہم یرزقون اپنے رب دے انہاں نوں روزیاں بھی ملدیاں پیاں. فرحین بما آتاہم اللہ من فضلہ اللہ کریم نے جڑیاں نعمتاں انہاں نوں دتیاں فرحین بڑے خوش تھی لیکن اے نعمتاں دا مل ونجنا انہاں دا اپنا کمال نہیں. من فضلہ من فضل ہی یہ اللہ دا کم بنتا جو فضل نہ جب دے بیٹھے ہو. حضرت سلطان العارفین فرمیندے سلطان باؤ فرمیندے نہ میں سیر نہ پا چھٹا کی تے نہ پوری سر ساہی ہوں. سر سائی آدن شار رکھ دائی چوتھا حصہ فرمیندے نہ میں سیر نہ پا چھٹا کی تے نہ پوری سر ساہی ہوں. نہ میں تولا نہ میں ماسا ہن گل رتیاں تے آئی ہوں. رتی ہوواں بن رتیاں تلنا تے او بھی پوری نہیں ہوں. وزن تے تول پورا ون ہو سی باہو جدا ہو سی فضل الہی ہو. کم بنتا جو اللہ دے فضل نال. فرمایا فرحین بما آتاہم اللہ من فضلہ اللہ نے اپنے فضل نال انہاں نوں جڑیاں نعمتاں دتیاں شہید خوش ہوندے. آیت نازل ہوئی انشاءاللہ مزید تفصیل تا میں عرض کرنی ہے محرم دے موقع تے شہادت دے عنوان نال. اج صرف اختصاراً اشارہ ہے. جس ویلے آیات بینات نازل تھیاں حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ آپ بیان فرمیندن کہ اساں ساتھی رل کے آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت حاضر تھی گئے. سرور دو عالم سانو تا سمجھ نہیں آئی آیتاں. اللہ فرمے دے شہید زندہ ہن حالانکہ اساں کفن بھی دتا اساں دفن بھی کیتا جنازہ بھی پڑھا قبراں بھی کھٹیاں گئیاں زمین دے اندر اساں دفن کیتے واپس آ گئے. انہاں دے بچے یتیم تھی گئے. شہیداں دیاں بیویاں بیوہ ہو کے اگا نکاح کر گئیاں انہاں دی وراثت تقسیم ہو گئی. تے اللہ فرمے دے شہید زندہ ہن سانو تا آیت سمجھ نہیں آئی. انا سلنا انزال کا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. حضرت عبداللہ ابن مسعود فرمیدن اساں ایو سوال کیتا آپ صلی اللہ علیہ وسلم تو اللہ فرمیدے شہید زندہ سانو تا آیت سمجھ نہیں آئی. آپ نے فرمایا سنو میرے ساتھیوں ارواحهم فی اجواف طیر خضر اللہ شہیداں دیاں روحاں نوں ساوے رنگ دے پکھواں چ رکھے دے تے جنت وچ چھوڑ دے دے. جنت وچ کھاندے وی ہن پیندے وی ہن نعمتاں تو فائدے بھی حاصل کریں نا. لہا کنادیل معلقۃ بالعرش عرش دے تلے آلنے بنے ہوئے نا تے جڑے ویلے آرام کرنا ہوئے شہیداں دیاں روحاں انہاں آلنے وچ ون کے آرام کرینیاں نا. اللہ کریم نے پوچھا حال تشتہون شیئا او شہیداں کی حدیث شریف دے لفظ آپ فرمیندے اللہ پوچھے حال تشتہون شیئا او شہیداں دیاں روحو کہ شے دی خواہش تے تمنا ہوئے یا نہیں. انہاں کو جواب دیتا کالو لا حاجت لنا اللہ جنو جنت مل ونجے انہوں ہور کے چاہیے. اللہ ود پوچھے دے ود پوچھے تیجی وار جنہوں نے پوچھے فلما علموا انہم لا یترکون انہوں نے پک تھی گیا جو اللہ پوچھ کے راسی اگو عرض کریں دن اللہ انت رد ارواحنا علاج سادنا حتی نقتل فی سبیلک مرتن اخرى اللہ سانیاں روحانو دنیا والے جسم جو واپس بھیج تاکہ زندہ ہو
کے دوبارہ شہید تھی ونجو اللہ جیرا مزہ شہادت دی موت وچ آیا انہاں نعمتاں وچ بھی نہیں آیا اللہ فرمے دے نا نا اے میرا قانون کوئی نہیں جیری روح ایک واری دنیا دے جسم انسری وچوں نکل لئیے ہن قیامت تو پہلے دنیا والے جسم وچ واپس جا کوئی نہیں سکدی مار کا خلاصہ کیا نکلا میری معروضات دا کہ شہیداں دی زندگی جنت والی شہیداں دی زندگی شہادت تو بعد جنہاں دا ایمان ہے نبی سنے دے فرمان نال او زور نال تے ذوق نال جواب دے سن آپ دے فرمان دا خلاصہ کہ ہے شہیداں دی زندگی کس والی شہیداں دی زندگی جنت والی شہید جنتی ہونا یا نہیں آپ صلی اللہ علیہ وسلم احد پہاڑ دے اوتے چڑھن حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نال تے حضرت فاروق اعظم تے حضرت عثمان رضی اللہ تعالی عنہما اے دوے جوان وی نال تا پتہ لگے جڑے ویلے چار بندے احد پہاڑ دے اوتے چڑھن احد پہاڑ کمبن لگیے آپ نے اس پہاڑ نو خطاب کر کے فرمایا او پہاڑ کمبدا کیوں ہے تھر تھراں کیوں ہے تیرے اوتے ایک نبی موجود ہے توجہ او اس پہاڑ کمبدا کیوں ہے تیرے تے ایک نبی موجود ہے ایک صدیق موجود ہے تے دو شہید موجود ہیں نبی موجود ہے آپ نے اپنا اشارہ کیتا ہے صدیق موجود ہے حضرت ابوبکر کا اشارہ کیتا ہے تے دو شہید موجود ہیں حضرت فاروق اعظم تے حضرت عثمان کا اشارہ کیتا ہے دو شہید تیرے تے موجود ہیں جنہاں بعد شہید تھیونا ہے اللہ دے پیغمبر دی جڑی گفتگو ہوے اللہ دی وحی نال ہوندی ہے اللہ فرماتا ہے ما ینطق عن الهوى ان هو الا وحی یوحی دین تے شریعت دی گفتگو میرا محبوب اپنی مرضی نال نہیں فرمیندا میں اللہ کریم دی وحی نال فرمیندا ہوندا ہے آپ نے فرمایا احد پہاڑ کب نہیں تیرے تے ایک نبی موجود ہے ایک صدیق موجود ہے تے دو شہید موجود ہیں آپ دی حدیث پاک دا کے خلاصہ حضرت عمر بھی شہید حضرت عثمان بھی قرآن دا کے فیصلے شہید جنتی ہے حضرت عثمان بھی شہید تھا حضرت عثمان بھی جنتی ہے حضرت عثمان بھی ترے دلیل آ گئیاں پہلی دلیل لکل نبی رفیق و رفیقی فی الجنت عثمان او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ فرمائیں ہر نبی دا ایک دوست نے خاص جنت وچ تے جنت وچ میں آمنہ دلال دا رفیق حضرت عثمان ہونا ہے حضرت عثمان جنتی ایک دلیل دوجی دلیل حضرت عثمان دے جنتی ہون دی آپ فرمائیں من بنا للہ مسجدا بن اللہ لہ بیتا فی الجنہ جڑا اللہ دی رضا واسطے مسجد بناوے اللہ جنت جوں دا محل بنیندا ہوندا ہے تے مسجد نبی دی چوتھی اٹ رکھن والے حضرت عثمان تے حضرت عثمان وی جنتی ہیں حضرت عثمان وی تیجی دلیل شہید جنتی حضرت عثمان وی شہید تے حضرت عثمان وی جنتی چوتھی دلیل سنا ہے فرق ہے آپ نے فرمایا ابو موسیٰ شریف رضی اللہ عنہ آمن دے آمن والے نوں دروازہ کھول چھوڑ جڑا آمن والا بندہ ہے جڑے والے اندر وڑن لگے ابشر ہو بالجنہ ایگو جنتی ہون دی خوشخبری چا دیویں ٹھیک ہے جی جڑے میں دروازہ کھولے حضرت ابو موسیٰ دے دروازے دے فاروق اعظم ہن رضی اللہ تعالی او اندر چلے بات دروازہ کھڑکے اور صلی اللہ علیہ وسلم تمہیں اجازت منگی حضرت ابا تو تیجی بار بوا کھڑکدا پیا آپ نے فرمایا آمن والے بندے واسطے دروازہ کھول اندر آمن دے ابشروا بالجنہ اینو جنتی ہون دی خوشخبری بھی دے چا تے نالے بھی آکھیں کچھ مدت تو بعد تیرے تے بڑی آزمائش آنی ہے اللہ دے محبوب پہ فرمیندن صبر تو کم گھنے جزا فضا نہیں کرنی حوصلے نال کم گھنے استقامت تو کم گھنے جڑے ویلے میں دروازہ کھولے آون والے بندے کو میں آکھاں آزمائش آون وی کچھ مدت تو بعد استقامت بھی کھاویں ڈٹ کے رہویں صبر کریں تے نال جنتی ہون دی خوشخبری بھی دیواں جڑے ویلے دروازہ میں کھولے نا تے حضرت عثمان ہے کھلوتے نا اے چوتھی دلیل پہلیاں ترے دلیلاں نال چوتھی دلیل آپ صلی اللہ علیہ وسلم حضرت عثمان دے جنتی ہون دا اعلان فرما گئے تے اصل مسلماناں دا عقیدہ تے ایمان ہے کائنات دا نظام درم برم تھی سکدے آسمان زمین ٹکڑے ہو سکدے پر اللہ دے محبوب دی زبان مبارک غلط نہیں ہو سکدی
چار دلیلاں دا خلاصہ کیا نکلا؟ حضرت عثمان کون ہن؟ جنتی. حضرت عثمان جنتی. جڑا حضرت عثمان دے جنتی ہونے دی شک کرے او آپ صلی اللہ علیہ وسلم دے فرمان تے شک پیا کریندا ہے. جڑا حضرت عثمان دے جنتی ہونے تے شک کرے آپ دے فرمان مبارک نو مشکوک پیا سمجھیندا ہے. جڑا آپ دے فرمان نو مشکوک مننے، آپ دے فرمان نو مخدوش مننے، آپ دے فرمان تے زبان مبارک تے شک کرے، اونوں اپنے ایمان دی خیر مناونی چاہیے. ساڈا تے اللہ دے قرآن تے نبی سونے دے فرمان دے مطابق عقیدے حضرت عثمان کون ہے؟ بس اگلے جمعے انشاءاللہ وما علینا الا البلاغ. الحمدللہ الذی لا یکشف الشدائد الا هو ولا يدفع المقائد الا هو وما مراد العاشقین فی الدارین الا هو وما مطلوب الواصلین فی الکونین الا هو. ابراہیم فی النار الحریق حین نادى قال لا الہ الا هو. موسیٰ علی الطور حین نادى قال لا الہ الا هو. یونس فی بطن الحوت حین نادى قال لا الہ الا هو. اللہ لا الہ الا هو الحی القیوم. الآیہ اعلموا ان الدنیا دائرہ ولذتها فانیہ وطاعتها باقیہ وحاصلها فوت وآخرها موت. اخوانی البدن ضعیف والزاد قلیل والصراط دقیق والنار حریق والقیامت قریب والحاکم رب جلیل. ویقول آدم صفی اللہ نفسی نفسی ویقول نوح نجی اللہ نفسی نفسی ویقول ابراہیم خلیل اللہ نفسی نفسی ویقول موسیٰ کلیم اللہ نفسی نفسی ویقول عیسیٰ روح اللہ نفسی نفسی ویقول محمد نبینا وشفینا یا رب امتی یا رب امتی. ویقول الجبار یا عباد لا خوف علیکم اليوم ولا انتم تحزنون. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اعوذ باللہ من الشیطان الرجیم. وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین. بارک اللہ لنا ولکم فی القرآن العظیم ونفعنی وإیاکم بالآیات والذکر الحکیم. انہ تعالی جواد کریم قدیم مالک بر رب الرؤوف الرحیم. الحمد للہ وکفا وسلام علی عباده الذین اصطفى خصوصا علی سید الرسل وخاتم الانبیاء محمد المصطفى وعلى آلہ واصحابہ الاتقیاء. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. الآیہ. قال النبی صلی اللہ علیہ وسلم ارحم امتی بامتی ابو بکر واشدهم فی امر اللہ عمر وعزکم حیان عثمان واقضاهم علی رضوان اللہ تعالی علیہم اجمعین. وقال النبی صلی اللہ علیہ وسلم اذا رأیتم الذین یسبون اصحابی فقولوا لعنۃ اللہ علی شرکم. وقال النبی صلی اللہ علیہ وسلم اللہ اللہ فی اصحابی لا تتخذوهم من بعدی غرضا فمن احبهم فبحبی احبهم ومن ابغضهم فببغضي ابغضهم فمن آذاهم فقد آذاني ومن آذاني فقد آذى الله ومن آذى الله فيوشك أن يأخذه. الله الله اللهم أعز الإسلام والمسلمين اللهم انصر الإسلام والمسلمين اللهم أيد الإسلام والمسلمين اللهم أهلك الكفرة والمشركين اللهم شتت شملهم اللهم فرق جمعهم اللهم باعد بينهم اللهم زلزل أقدامهم اللهم دمر ديارهم اللهم خرب بلادهم اللهم بدل أحوالهم اللهم خذهم أخذ عزيز مقتدر اللهم نفر قلوبنا بالقرآن
اللهم زين أخلاقنا بالقرآن، اللهم نجنا من النار بالقرآن، اللهم ادخلنا في الجنة بالقرآن، اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا، اللهم إنا نجعلك في نهورهم ونعوذ بك من شرورهم، اللهم عاملنا بما أنت أهله ولا تعاملنا بما نحن أهله. أيها الناس اتقوا الله فإن التقوى رأس الكل، وحدوا الله فإن التوحيد رأس الطاعات، عليكم بالسنة فإن السنة تهدي إلى الإطاعة، ومن أطاع الله ورسوله فقد رشد واهتدى، وإياكم والبدع فإن البدعة تهدي إلى المعصية، ومن يعص الله ورسوله فقد ضل وغوى، وعليكم بالإحسان فإن الله يحب المحسنين، ولا تقنطوا من رحمة الله فإنه أرحم الراحمين. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. اذكروا الله يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.